نحمده ونصلي ونسلم على رسول الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين مسیح سارے مرحوم چچا غلام رسول دے سالانہ ختم دے وچ اکٹھے ہیں واحد تعالی جل شانہ چچا جان دی قبر تے کروڑ حرام تا نازل فرمائے آمین ساڈے سارے دی سفارش مرحوم دے حق قبول فرمائے آمین چند گلاں میں جناب دے گوش گزار کر لیے نے اللہ تعالیٰ ناچیز نو کما حقوق بیان کرن دی توفیق عطا فرمائے آمین اسلام دا مقصد جڑا ہوندا کہ اسلامی دینی محافل دا کہ بندہ انہاں محفلاں چاہے تے کچھ نہ کچھ لے کے محض وقت گزاری یا قصہ گوئی بیان کرنا مطلوب نہیں ہوندا قرآن مجید فرقان حمید دیاں دو آیتاں میں جڑیاں تلاوت کیتیاں سورہ بقرہ دیاں میں انہاں دے وچوں اختصار دے نال تہاڈے چند گلاں سمجھاونیاں نے تے سمجھن تو بعد میں اور تساں سارے رل کے کوشش کرنی ہے کہ اس کے مطابق عمل کریے چلو چھوڑ دو کپاں شپاں تو دے آوے ساری ہن توجہ ادائی آ کے کرو اب ذی وقار اللہ تعالیٰ جل شانہ فرماندا واقیم الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین فرمایا نماز قائم کرو زکات ادا کرو تے رکوع کرو رکوع کرنا دے نال میں ان ساری گلاں دے وچوں ایک ہی گل دے اوتے بحث کرنی ہے رکوع کرو رکوع کرنے والوں کے ساتھ وارکعوا مع الراکعین لیکن ترجمہ ساریاں دا کر چھڑے سن اللہ تعالیٰ فرماندا نماز قائم کرو زکات ادا کرو رکوع کرنا دے نال اج کل ایک ملنگ نسل وطنی لمے جمے لٹاں شٹاں بنا کے وہ ایک اپنے کو نواں ترجمہ کیتی ودے ہوندے نے وہ آندے نے بھائی نماز قائم کرنا اے نہیں جڑی مولی کیتی ودے نے نماز قائم کرنا وہ جڑی اساں کیتی ودے یعنی سال تو بعد دا پاونا اور لمیاں لمیاں لٹاں رکھ لینیاں حضرات محترم اور مزے دی گل ہے کہ پڑھنا قرآن بھی نہیں آندا سمجھنی حدیث بھی نہیں آندی کسے گل دا پتہ کوئی نہیں اور قوم نو برگلاون کان بڑے بڑے جتن کر رہے قائم کرن تو مطلب کہ وے نماز جویں نبی علیہ السلام نے اور حضور دے صحابہ نے پڑھی اگر نہیں بندہ نماز پڑھ لے تو نماز قائم ہوئے حضور علیہ السلام اور حضور علیہ السلام دے صحابہ جدوں نماز پڑھتے سن تو فرض نماز مسیتے آ کے پڑھتے سن تے جماعت دے نال پڑھتے سن سبحان اللہ اگر کوئی بندہ 5 ٹائم دی نماز مسیتے آ کے پڑھے وہ دے کول مسیت ہوئے وہ دے اڑوس پڑوس مسیت ہوئے تے اس دے کول آ کے مسجد دے وچ آ کے فرض نماز جماعت نال پڑھ لے نا تے اس دا 5 ٹائم دی نماز پڑھنا یہ نماز نو قائم کرنا ہے سبحان اللہ اگے اللہ تعالیٰ جل شانہ نے فرمایا زکات ادا کرو رزق کے حلال دے وچوں اگر کسی بندے دی کنک تے منجی یہ چیزاں ہوئیاں نہری زمین دے وچوں 20واں حصہ اور برانی زمین دے وچوں 10واں حصہ 10 ٹوپے ہوئے تو 9واں حصہ اللہ دی نام تے 20 ٹوپے ہوئے تو نہری زمین چو 20واں ٹوپا اللہ دے نام تے زکات ادا کرن دا طریقہ جڑے پیسے بندے دے کول مالیت پے نے انہاں پیسے تو ہٹ کے مجیدت چونکہ زکات ادا ہو گئی نا مجی والے پیسے یا کنک والے پیسے تو ہٹ کے جڑے ہور معاملات ڈنگر شنگر ویچن والے وہ جڑے پیسے پے نے انہاں پیسوں دے وچ سالانہ جڑے پیسے پے نے سال تو بعد انہاں دا 40واں حصہ یعنی 40,000 دے اوتے 1,000 اللہ دی نام تے چا دیو تے اس نو آدے نے زکات یہ زکات ادا ہوے لیکن انہاں چیزاں نو ادا کرن لگے خیال یہ کرنا کہ حقدار نو دیونے کہ بے حق نو دیونے اگر حقدار نہ دیتے خیال نہ کیتا انجی انے واہ جتھے مرضی آ دتی آیا تے وات بھی یاد رکھنا ادا نہیں ہوں گے
یہ جڑے بندے نو اللہ نے رزق عطا فرمایا اس دے ذمہ لازم ہے کہ وہ ویکھے کہ جڑی میرے تے اللہ نے عشر ضروری فرمایا وہ عشر میں کیڑی جا تے دیندا پیا. اج کل باقاعدہ ٹیماں ایسیاں آ چکی نے، میڈیا دا دور ہے، تساں ویکھ سکدے ہو کہ ایسے لوگ آ چکے ہیں جڑے باقاعدہ پننا انہاں دا کاروبار ہے اور وہ جناب کروڑوں پتی ہیں، دنیا دے وچ امیر ترین لوگاں انہاں دا حصہ ہے، انہاں دا نام دا تواڈے سامنے ساڈے شہر جڑے لوگ لکھاں لکھاں تو کروڑوں کروڑ روپیہ تاولے تے سٹیندے نے، یہ بھی بیچارے اتنے باہر بن کے بھیک ہی منگتے اتوں تو بیکار ہی نے. لیکن اتنے ہوں یہاں تے زکات تے نہیں لگتی، جہاں اتنے آ کے 25-40 لاکھ روپیہ گوائیاں تے سٹی کھلا اتنے بھیک منگتا پیا، تو بھیک غریباں دا حق پیا مریندا، حقدار تا نہیں نا. اس کارن ساڈے اتنے لازم ہے کہ سانو سوچنا چاہیے کہ اساں ایسے بندے نو دے ہوں مثال طور تے چوراہے رکھے ہوئے نے لوگوں نے، انہوں نے چوراہے رکھے ہوئے نے، فلانے چوراہے تے میں کھلونا، فلانے تے میں کھلونا، فلانے تے میں کھلونا. اسلام وچ ہر بندے نو بھیک منگنی جائز نہیں. جڑے کول صبح شام دا کھانا ہوئے مصطفیٰ جان رحمت نے فرمایا اس کان بھیک منگنی جائز نہیں کوئی. انہوں نے ساری زندگی ایک جگہ تے لگ گئی اور اتنے بھیک منگدے ہیں. یہ جہاں لوگوں نے زکات نہیں دینی، یہ جہاں لوگوں نے عشر نہیں دینا. اپنے اڑوس پڑوس بھی ویکھنا کیڑا قرضے تلے دب گیا، کیڑا مجبوریاں تلے دب گیا، اس نو انج کے اگر تساں قرضے نے چلو نجات چاہ دے ویسے بھلے وہ چنگا بھلا ہٹا کھٹا چنگا بھلا کاروبار والا ہے، لیکن یکا یا کوئی ایسی مصیبت آئی کاروبار سارا دفن ہو گیا اور قرضے تلے دب گیا، عشر دے وچوں اگر اس دا قرضہ چاہ لیندے ہو تو یہ بھی تہاڈا عشر ادا ہو. زکات دے وچوں اگر تساں او دا قرضہ چاہ لیندے ہو تو یہ بھی تہاڈی زکات ادا ہوندی. تو خالق کی کائنات جل شانہ نے فرمایا لوگوں نماز ادا کرو، زکات ادا کرو، ورکعوا مع الراکعین، فرمایا رکوع کرو، رکوع کرنا لگنا. گل میری تھائی ہونی تھائی میں گل ختم کر دینی. حضرات محترم یعنی نماز پڑھو انہاں لوگاں دے نال جڑے نماز پڑھ دے پئے، لگی لگی نماز نہ پڑھو. میرے نبی علیہ السلام نے فرمایا جس علاقے دے وچ جس جگہ دے اوتے 3 بندے راندے ہوئے اور وہ 3 جماعت دے نال نماز نہ پڑھتے ہوئے تو حضور علیہ السلام نے فرمایا انہاں دے اوتے شیطان مسلط ہوئے، انہاں دے اوتے شیطان مسلط ہوئے. اگر کسی جگہ تے 3 آدمی راندے اور وہ جماعت دے نال نماز نہیں پڑھتے تو انہاں دے اوتے شیطان مسلط ہوئے. رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم جس نبی نو اللہ تعالیٰ نے سارے جہانہ دے کان رحمت بنا کے بھیجا، پاک نبی فرماندے میرا دل کردا کہ میں جلے اذان ہوئے نا تو کسی ہور بندے دی ڈپٹی لائیں کہ جناب وہ نماز پڑھائے اور نوجوانوں نو آکھاں کہ لکڑی اکٹھی کرو اور جیڑا بندہ مسیح تے آ کے جماعت نال نماز نہیں نہ پڑھدا گھر نماز پڑھدا، فرمایا میرا دل کریندا کہ میں اس دے گھر نو نا وہ گھر دے وچ بیٹھا ہوئے تو دے گھر نو اگ لا چھوڑ. یہ حضور علیہ السلام نے فرمایا جیڑے سارے جہان کان رحمت بن کے آئے نے. آج میرے تے تواڈے کتے شیطان دا کیڑا وڈا حملہ، کتنا وڈا حملہ کہ اسا نماز پڑھ کے تے مطمئن بیٹھے ہوندے بھائی نماز ہی ماشاءاللہ نماز 5 ٹائم دی پڑھ گئی دی، لیکن پڑھدا کوٹھے دے اندر پیا، پڑھدا بیٹھک دے اندر پیا، پڑھدا گھر دے اندر پیا نال مسیح تے. اس ٹائم ہاں ایک بندے نو جان دا خطرہ، ایک بندے نو عزت دا خطرہ. اگر ایسے کوئی ظالم علاقے دے وچ رہندا کہ گھر خالی کرنا تو چور تے ڈاکو آ ویندے، یا ایسے درندے ایسا درندہ صرف لوگوں دے وچ رہندا کہ جناب وہ عزت تے ڈاکو ہیں، اگر اس ٹائم گھر چھڑنا تو عزت تے حملہ کر چھڑے سن. اگر ایسے مسئلے ہیں انہاں مسئلے دی وجہ تو اگر وہ نماز نہیں پڑھنا آ سکدا ایک وکھرا مسئلہ. لیکن اگر یہ جا مسئلہ کوئی نہیں اور سارے معاملات مسلمان ہر پاسے نکلے ودا، لیکن جدوں نماز دا ٹائم آوے تو اس لیے مسجد تے نہیں ویندا، بس اتھائی گھر پڑھ چھڑنا اور مطمئن بیٹھا. یار مجھے اگر آج وکدی پئی نا 2000 تو من تے تہاں پتہ لگ ونجے بھائی کل وکڑی 500 تو من تے وچیسو آج تو بھاویں جیڑی مجبوری ہے یار کل 500 دی پئی وکدی ہے. دنیا دی تین اتنی فکر ہے مسلمان، دنیا دی تو اتنی کوشش کرے نا یار. حدیث پا کے چاہتا میرے نبی علیہ السلام نے فرمایا جیڑا گھر نماز پڑھے یا بازار وچ نماز پڑھے اس دی نسبت جیڑا مسیح تے آ کے جماعت دے نال نماز پڑھے حضور نے فرمایا 27 درجے زیادہ ثواب ملدا. سبحان اللہ، 27 درجے زیادہ ثواب ملدا. دنیا دی منفعت پیچھے تے 500 روپیہ ودھیا من دے نال تے تو جناب اج والے دہاڑا مؤخر کر کے مجبوریاں نو پیچھے کر کے کل والے دہاڑے ویچن تے تیار تھیا بیٹھا. اور آخرت تین اتنے معاملات ودھے نے کہ تین ایک دے بدلے 27 پہ ملتے نے اور تین دوئے قدم ٹور کے مسیح تے آمنا پوندا پیا، لیکن تو مسیح تے نہیں آ سکتا. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے فرما دین جڑا بندہ یہ چاہتا ہوئے کہ کل میں اللہ دی بارگاہ وچ ونجا نا تو میں مومن ہوں، سبحان اللہ، میں مسلمان ہوں. اس حالت وچ اللہ دی بارگاہ وچ ونجا کہ اللہ دی بارگاہ وچ ونجا تو میں مسلمان ہوں. ولا تموتن الا وانتم مسلمون. اللہ تعالیٰ جل شانہ فرماندا اے ایمان والو
اللہ دو کولو ڈرو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون، ایمان والے اللہ کولو ڈرو جویں ڈرن دا حق ہے تے مرنا تے اس حال وچ مرنا کہ تساں مسلمان مرنا۔ اللہ تعالیٰ قرآن میں فرمایا ایمان والے نو فرمایا میرے کول انج ڈرو جویں ڈرن دا حق ہے تے موت تو نہ آوے نا تے اس حالت وچ آوے کہ تساں مسلمان ہو کسی اور مذہب تے نہ ہو۔ تے حضرت عبداللہ بن مسعود فرماندے اگر کوئی بندہ اس حالت وچ مرنا چاہے کہ مسلمان مرے، اور یاد رکھنا مسلمان مرنا ایڈے اعزاز دی بات ہے کہ جڑا بندہ مسلمان مر ونجے نا کل رب دی بارگاہ وچ اس حالت وچ پیش ہو سی کہ اپنے رب دا فرما بردار ہو۔ سبحان اللہ۔ ایک ہوندا نافرمان، اگر ایک استاد دا شاگرد نافرمان ہوئے، استاد آ کے پتر کل فلانا کام کر کے آونا ہی وہ نہ کر کے آوے دعا کر کے آوے تو استاد دے سامنے میں کیڑا خوش تھی پیا سی جیڑا کر کے ویسی وہ خوش کھلو سی تو میں آج کم کر کے آندا استاد آ کے کم کر کے آویں میں کر کے وینا پیا وہ خوش کھلا جس نے نہیں کیتا یا وہ آسی نہیں جے اگر اس نے شرم حیا ہویا تو استاد نو منہ ہی نہ وکھے سی جے اگر وکھایا سی صحیح تے ہارے دل نال کھلو سی کہ یار استاد آ کے کم کر کے آویں میں کم کوئی نہیں کیتا شرمندہ کھڑا ہو سی۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے جیڑا رب دی بارگاہ وچ فرما بردار ونجنا چاہندا اس دے کان عظیم نسخہ کہ وہ نماز اتھے پڑھے جتھے اذان ہوندی ہے، یعنی مسیح تے آ کے جماعت دے نال نماز پڑھے تے کل رب دی بارگاہ وچ ویسی نا تے اس حالت وچ ویسی کہ وہ رب دا فرما بردار ہو، سبحان اللہ، رب دا فرما بردار ہو سی۔ اور حضرت عبداللہ بن مسعود فرماندے تواڈے نبی دیاں کچھ سنن خدا نے، تواڈے نبی دیاں کچھ ایسیاں سنتاں نے سنن خدا جنہاں نوں آکھیا ویندا جیڑا انہاں تے عمل کرے نا اللہ اس نوں نجات دیندا۔ فرمایا انہاں دے وچوں جماعت دے نال نماز پڑھنا ایک سنن خدا اے بھی ہے، سبحان اللہ، جماعت دے نال نماز پڑھنا ایک سنن خدا اے بھی ہے۔ فرمایا فلانے بندے دی طرح نہ ہو بھائی نا جڑے جماعت نہ نماز چھوڑ دیتی، اور جس نے جماعت نہ نماز چھوڑی اس نے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دی سنت نو ترک کر دیتا، اور جس نے نبی علیہ السلام دی سنت نو ترک کیتا وہ گمراہ ہو گیا۔ فرمایا لوگوں جڑا نماز دے کان وضو کر کے مسیح تے ویندا ہر قدم دے اوتے اللہ اس نو ایک نیکی عطا فرماندا ہے، گناہ معاف فرما دیندا۔ اور فرمایا حضرت عبداللہ بن مسعود فرماندے ساڈے دور دے وچ جڑا کھلا منافق ہوندا ہے نا وہ نماز نہ جماعت نہ نماز نہیں پڑھدا ہے، ورنہ جڑے چھپے ہوئے منافق ہیں وہ بھی نماز جماعت نال پڑھدے ہیں، جماعت نہ نماز پڑھدے ہیں۔ جڑا کھلا منافق ہوندا ہے آپ فرماندے ساڈے دور دے وچ جڑے مریض ٹر نہیں نہ سکدے اس لیے ویل چیئر تے چیزاں ہوندیاں کوئی نہیں ہیں، فرمایا ہکی دو نے موڈے دے ہاتھ رکھ کے تے پیر گھسیٹتے ہوئے نا مسجد وچ آ کے نماز تواڈے نبی علیہ الصلوۃ والسلام دی آخری زندگی اپنے نبی دی آخری زندگی ویکھو، حضور علیہ السلام نے آخری ایام دے وچ حضرت عباس اور حضرت علی یا غالباً حضرت عقیل دے موڈیاں دے تے ہاتھ رکھے۔ عائشہ صدیقہ فرماندیاں نے میری اکھی دے سامنے حضور دا نقشہ اجے ہی نہیں ویندا، فرماندیاں نے میرے نبی علیہ السلام دے پیر زمین دے تے گھسٹتے ویندے نے، پیراں دے بھار چل نہیں سکدے، لیکن مصطفیٰ جان رحمت اس حالت وچ مسیح تے نماز پڑھن ویندے امت نو دسیا کہ میری امت اے اتنا عظیم فعل نے کہ میں اس حال وچ مسیح تے ویندا پیا۔ یار میری تے تہاڈی حالت اے وے اساں پہلی تے گل نماز پڑھدے کو نا جے پڑھیے تے وقت اساں جناب بس اتھاں ہی گھر وچ گزارا کر کے تا مسجد آون زحمت ہی کدے نہیں گوارا کیتی۔ خدا را انہاں چیزاں نو سمجھو، حضور علیہ السلام دی حدیث ہے، حضور نے فرمایا سراسر ظلم ہے، کفر ہے، نفاق ہے اس بندے کا فعل جو اذان تو سنتا ہے اور مسجد میں نماز نہیں پڑھتا۔ اذان تو سنتا ہے، اگلی جڑی گل ہے نا میں اگلی گل کر کے تے گل ختم پہ کرنا، انہاں محفلاں دے وچ آون دا مقصد یہ ہوندا کہ اساں سیانے آندے نے بھائی جڑے باغ دا مالی نہ ہوئے وہ باغ ویران تھی ویندا، انج ہر گل ہے کہ نہیں؟ تے مالی دا کام کی ہوندا جتھوں لڑی ودی کلی وہ تو کٹ گیندا کہ تھاں کھوڑی چا کی تھی وہ درختاں نوں تو پیڑ تھیندی کہ کوئی نہیں تھیندی۔ اے مولوی بھی تواڈے مال ہی ہیں، جتھوں تساں کتھیں ودے ویندے نا شریعت اگلے پاسے تھوڑی جہی کو کٹ گئی نے تانوں پیڑ تو تھی نہیں بھائی، ساڈے رواج دے خلاف ہو گیا، ساڈے مزاج دے خلاف ہو گیا، ساڈی طبیعت دے خلاف ہو گیا۔ لیکن محترم جس باغ وچ مالی نہ ہوئے وہ باغ ویران تھی ویندا۔ انجے ہار یہ تواڈے مالیاں لا کام ادا کر دینا، کام بندا کہ تانوں دسن ایتھوں غلط کیتی ویندے ہو ایتھوں ٹھیک کیتی ویندے ہو، انہاں چیزاں دے اوتے تساں کاربند تھیو۔ دیکھو نا مرحوم چاچا غلام رسول دی اسال ثواب کہانی کٹھی تھی بیٹھے، انہاں دی مغفرت کہانی کٹھی تھی بیٹھے، وہ تے دنیا تو ٹر گئے، انہاں دی مغفرت دا خیال ہوئے تے اپنی دا کوئی نہ ہوئے۔ یہ کوئی کرینے قیاس تے نہیں گل، کوئی عقل دے خلاف گل ہے۔
بھائی جڑے دنیا تو ٹر گیا اودی معرفت اودی مغفرت دا تو سان فکر لگا بیٹھا تے جڑے دنیا تے بیٹھے انہاں دی مغفرت دا کوئی فکر نہیں کرنا، انہاں دی نہیں فکر کرنا کہ بھائی اساں یار کوئی اپنی آخرت نوں سنواری گے، اساں چلو انہاں دا تا ہن معاملات اس طرح دے ہو گئے کہ انہاں نوں تے ثواب یا انہاں دا اولاد پہنچا سکدی یا انہاں دے کاروبار پہنچا سکدے یا انہاں دے معاملات پہنچا سکدے، لیکن اساں تو ہن دنیا دے اوتے بیٹھے ہاں، ساڈے ثواب تے اساں آپ ہی کر سکدے ہاں۔ مرحوم چاچا غلام رسول ہن آپ تے نہیں نیکی کر سکدے، ہن آپ تے نماز نہیں پڑھ سکدے، ہن آپ تے صدقات و خیرات نہیں کر سکدے، انہاں دی اولاد نے کرنا یا جڑے زندگی وچ کر کے گیا او کر کے گئے، لیکن ہن اساں تے ہن بھی کر سکدے ہاں، لیکن آسان انہاں چیزاں دے پاسے خیال کوئی نہیں۔ اللہ تعالیٰ جل شانہ نے جڑی اگلی گل ارشاد فرمائی نا وہ گل کر کے میں گل ختم پہ کرنا، خالق کی کائنات فرمایا اتأمرون الناس بالبر، فرمایا لوگوں کو حکم دیتے ہو نیکی کا، اتأمرون الناس بالبر وتنسون انفسکم، اور اپنے آپ کو بھول جاتے ہو، وانتم تتلون الکتاب، حالانکہ تم کتاب پڑھتے ہو۔ فرمایا لوگوں نو نیکی دا حکم دے ہو، خود نیکی کریں دے کوئی نہ ہے، حالت تہاڈی یہ بھی تساں قرآن بھی پڑھتے ہو، وتتلون الکتاب افلا تعقلون، کیا تہاڈے چکل کوئی نہیں؟ وہ تساں لوگوں نو نیکیاں دا حکم ہی دے ہو اور تساں کتاب ہی پڑھتے ہو، اتامرون الناس بالبر وتنسون انفسکم، جدوں تہاڈی ذات دی گل آندی ہے تے تساں بھول بیٹھے ہو، وانتم تتلون الکتاب، حالانکہ تساں قرآن بھی پڑھتے ہو، افلا تعقلون، کیا تہاڈے چکل کوئی نہیں؟ خالق کی کائنات نے انہاں لوگوں نو جھجوڑیا نہایت معذرت دے نال امت مسلمہ دے وچ جنہاں نے دین دا پیغام پہنچاونا سی، وہاں نگی چادر تان کے سو گئے، مالک چور پہچان کے سو گئے، لٹن والے رج رج لٹیا، جاگن والے جان کے سو گئے۔ اج پوزیشن وہ بڑی کھلی ہے کہ جنہاں نے اس باغ دی رکھوالی کرنی نا ادھر ہاشمی چھڑ رکھوالیاں دیتیاں جدوں پھلاں نوں کھاوݨ واڑ آ گئی۔ حضرات محترم جنہاں نے اس باغ دی رکھوالی کرنی نا انہاں دی پوزیشن یہ بن گئی ہے، جنہاں نے نیکی دا حکم یہ دیونا ہے۔ اگر تساں مشاہدہ کرو نا، مشاہدہ، وڈا مولوی وڈا پیر، انہاں دو لوگاں انہیں نیکی دا حکم دے دیں، بولو تو صحیح، پیروں تو ماشاءاللہ ہن چھوڑ دیتا نیکیاں دا حکم دے، انہیں تو اور کھاتے رکھ کے دے، لیکن مولوی اجے ودرے نے نیکیاں دا حکم دے۔ وڈا مولوی تے وڈا پیر ویکھ لو، او دے گواڈے وچ کے 5-7 دہاڑے مسجد تے نماز پڑھو، مولوی صاحب نظر نہ، پیر صاحب نظر، یہ پوزیشن بن گئی، یہ پوزیشن بن گئی ہے، اساں اس مقام تے پہنچ گئے ہیں۔ اتأمرون الناس بالبر، اللہ فرماندا ہے لوگوں نو حکم دے دو نیکی دا، وتنسون انفسکم، اپنے آپ نو بھول بیندے ہو، وانتم تتلون الکتاب، تساں کتاب ہی پڑھدے ہو، افلا تعقلون، کیا تہاڈے چکل کوئی نہیں؟ جیڑی نیکی دا لوگوں نو حکم دے ہو خود کیوں نہیں کرتے؟ آپ کیوں بھلے بیٹھے ہو؟ کتاب بھی پڑھی بیندے ہو، قرآن بھی پڑھی بیندے ہو، واقعی نہ چیزاں دا فکر کوئی نہیں۔ اساں اس نہج تے پہنچ چکے محترم، جیڑے بڑے لوگ بنے پھردے وہ نماز دور چیز ہے، خدا را اے مومن دی معراج نے، اے مومن دی معراج ہے، اے نماز پڑھنا، اس نو ادا کرو تے اس طریقے نال ادا کرو جس طرح مصطفیٰ جان رحمت نے ادا کی، اور یہ ساری غفلت دیاں نشانیاں کہ اساں اتنے دور کیوں پہنچ چکے ہیں۔ خالق کی کائنات نے کیویں جھنجھوڑ کے فرمایا کیا تہاڈے چکل کوئی نہیں؟ کہ فرمایا علامہ ہاد علیکم یا بنی آدم اللہ تعبدوا الشیطان وانہ لکم عدو مبین، اے اولاد آدم علم احد علیکم یا بنی آدم اللہ تعبدوا الشیطان، شیطان دی عبادت نہ کرنا، شیطان دی گلاں نہ مننا، علم احد علیکم یا بنی آدم اللہ تعبدوا الشیطان انہ لکم عدو مبین، وہ تہاڈا کھلا دشمن ہے، وان اعبدونی ھذا صراط مستقیم، اور میری عبادت کرنا یہ سیدھا راہ ہے۔ وَلَقَدْ أَضَلَّ مِنْكُمْ جِبِلًّا كَثِيرًا أَفَلَمْ تَكُونُوا تَعْقِلُونَ، اس نے تہاڈی بہت ساری قوم نو گمراہ کر دیتا، کیا تہاڈے چکل کوئی نہیں؟ یہ اللہ تعالیٰ جھنجھوڑ کے فرماندا پیا، بار بار فرماندا پیا قرآن، تہاڈے مسلمانوں عقل کوئی نہیں، تساں کیڑے پاسے ویندے پئے ہو، تساں کیڑے کام کریندے پئے ہو؟ خدا رے انہاں چیزوں نو سمجھو، ایک قرآن دے خطاب نو سمجھیا کرو، اور وہ صرف سمجھ کے تے اس نو سر نہیں مارنا، کوشش کرنی ہے اس دے عمل کرنا، اس دے عمل کرنا، عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں ہے۔
نہ ناری ہے۔ حضرات محترم اس عمل نہ زندگی بننی نے۔ کئی قوموں نے دودھاں چ پانی پایا، اللہ نے انہوں غرق کر دیتا۔ کئی قوموں نے رشوتاں کیتیاں، اللہ نے انہوں غرق کر دیتا۔ کئی قوموں نے سود گدا، اللہ نے انہوں غرق کر دیتا۔ اگر تہاڈے تے میرے نبی علیہ السلام دی وساطت نال اللہ نے سان مہلت دیتی ہے تے ایک قرآن تن جنجوڑ کے پہ آکھدا اس مہلت تو فائدہ اٹھا، اس مہلت نو اپنی غفلت وچ ضائع نہ کر۔ جے اگر ضائع کر بیٹھو تو کل قیامت والے دہاڑے اپنے رب نو منہ کیویں ویکھے سکتے؟ لہذا کوشش کیتی کرو اس نماز دے نال وابستہ ہو ونجو اور مسیتاں آباد کرو۔ جیڑی قوم دیاں مسیتاں آباد ہوویں اج ہن اساں نا ساڈے کول ککڑ اتنے ہلے ہوئے نے کہ اساں سیٹی تے نہ جناب اپنے پیچھے ٹرنا تے ٹور پاؤندے، تتر ہلے ہوئے نے اتنے جناب ساڈے پیچھے ٹور پاؤندے، گھوڑے جناب ساڈے اشاریاں تے نچدے ودے، اٹھ ساڈے اشاریاں تے نچدے ودے، کتے ساڈے ڈنگر چرندے ودے نے اتنے ہلے ہوئے تے اولاد ساڈی اتنی بھی نہیں ہلی ہوئی کہ پیو دی گل چا بنی۔ وہ گل سمجھ آئی نہیں؟ تو ڈنگراں نو ہلا سکدا، تو کتے نو ہلا سکدا، تو تتراں نو ہلا سکدا، طوطے نو ہلا سکدا، اٹھاں نو ہلا سکدا، شیر تیرے انسان دے کو پوچھو لنج پہ مرنا جویں کتا پوچھل مرنا پیا، شیر تیرے کو ہل سکدا، ہاتھی تیرے کو ہل سکدا، دنیا دا کوئی نہ کوئی وڈے تو وڈا موذی قسم دا جانور او تیرے کی مسخت تھی کھڑا، تیرے کو پوچھل پہ مرندا، او تو ہلا گی نا تے نہیں ہلدی نہیں سکھدی تے تیرے کول تیری اولاد نہیں سکھدی، نہیں سکھتے تو تیرے کول تیرے پتر نہیں سکھتے، نہیں سکھتے تو تیرے کول تیریاں دھیاں نہیں سکھدیاں۔ آج آکھی دھی نو پردہ کرا تے آنکھیں نہیں لگدی، پتر نو نماز والے پاس لے کے آنکھیں نہیں لگدی، خدا رائے قیامت والے داڑے پوچھ ہونیاں بھائی کتا تیرے آنکھیں لگ گیا، کھوتا تیرے آنکھیں لگ گیا، بگاڑ تیرے آنکھیں لگ گیا، شیر تیرے آنکھیں لگ گیا، جانور سارے تیرے آنکھیں لگ گئے تے نہیں آنکھیں لگے تے اے چیزاں نہیں آنکھیں لگیاں، انہاں تے محنت نہیں کیتی۔ محنت صرف یہ نہیں ہوتی میں مسیح وانج کے استاد کے حوالے کر رہا ہوں یا سکول وانج کے استاد کے حوالے کر رہا ہوں، محنت ہی ہوتی۔ میں نے لڑے کی ساتھی فون کیا ہوتا کہ مولوی صاحب پتر درو ڈاڈا پریشان ہے، نماز کو نہیں پڑھتا، میں کھیتے تو ساریاں پڑھدا، ہوں کوشش کی کرو بہت آئے تو پوچھے تو چھوٹی جاؤ ساری ہوں گھر نہیں چھوٹی میں کیویں چاہے جلے اتنے پڑھے بچہ ایک مدرسے نماز پڑھے تے باہر نکلے تو نماز نہ پڑھے تو استاد کی کمزوری کہ ماں پیو کی کمزوری۔ یار کچھ خیال کرو نہ چیزاں والے پاسے، اساں اولاد نو سنوارن کان اتنی محنت نہیں کردے۔ میں ویکھیا ہو جڑے بٹیرے نبی ودن ہنج رات ستے جاگنے ہنج کرنے ودن جڑا اے کام کر کے تے بٹیرے ہلانے ودن، بٹیرے ہلاون دے تن اتنا ٹائم لگ گیا۔ یار پتراں دی تربیت تے تن ٹائم نہیں پہ لگدا، دھیاں دی تربیت تے تن ٹائم نہیں پہ لگدا، تے بعد غلطی قیامت والے دھاڑے تین نہ چیزاں دا حساب دیونا پوسی۔ صرف تے کہ جناب بس اساں چھٹے ٹھکیاں ساڈا کام ہے پیسہ لاونا، سکول والے جانے تے مسجد والے جانے نہیں، اس تیرا بہت سارا حصہ۔ اللہ تعالیٰ فرماتا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، اے ایمان والےو اپنے آپ بھی دوزخ تو اگ تو بچاؤ تے اپنی اولاد نو بھی بچاؤ، یعنی ایسے کام نہ کرو آپ تے نہ کرن دیو اپنی اولاد نو جڑے دوزخ دے سبب بن دین۔ اللہ تعالیٰ سن عمل دی توفیق عطا فرمائے۔